ذوالجلال دے قرآن کو پوچھنے قرآن تیرا نام کی ہے تو آیا کدھروں میں تو کیوں آیا وے تینوں نازل کرن والا کون ہے تو کیڑے دن اندر نازل ہویا ہے تو کیڑے مہینے اندر نازل ہویا ہے او کولیاں کلا والے او محبت نال رب دا قرآن سنیو نا آؤ نا ذرا قرآن کو پوچھنے قرآن تیرا نام کی ہے لوگو قرآن نے تینوں منو جواب ارشاد فرمایا والقرآن المجید قرآن مجید اے قرآن تو نازل کدھروں ہویا میں تو آیا کڑے پاسوں ہے فرمایا فی لوح محفوظ اے قرآن تو کڑے مہینے اندر نازل ہویا ہے فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن دکھلاوے جو سنے عمل کماوے او ستا جنت جاوے اوے لوگو اللہ تنو مدینے لے جائے نا قرآن کو لو پوچھے تو قرآن آیا کیوں ہے تیرے آن دا مقصد کیے فرمایا ہدن للمتقین لوگو قرآن متقین واسطے ہدایت بن کے آیا ہے لوگو آنے آکو مولا دا فرمان پڑھ دے وانا مجدد دین و ملت شاہ امام احمد رضا خان فاضل بریلی رحمت اللہ تعالیٰ علیہ لوگو کون امام احمد رضا خان کون مجدد دین و ملت آن لوگو حضور تاجدار گولڑا آل نبی اولاد علی حضرت سجدنا پیر مہر علی شاہ گیلانی رحمت اللہ تعالیٰ علیہ او لوگو او گولڑے کے نوکرو کون کون گولڑے والے کا نوکر ہے ہاں جی کون کون گولڑے والوں کا ماننے والا ہے ماشاءاللہ او میرے سنگیو امام میرے حضور تاجدار گولڑا فرمان دینے لوگو تسی تے امام احمد رضانو ایک مولوی دے طور تے جان دے ہو تسی تے امام احمد رضانو ایک محدث تے مفسر دے طور تے جان دے ہو میں توانو دس دوا امام احمد رضا کون نے فرمان دینے لوگو امام احمد رضا اس ہستی دنائے اس بندے دنائے علامہ نصیر صاحب توجہ نال قبلہ بابا جی منو ویکھ گل توجہ نال سنے ہو اگر گل چنگی لگے تھے میری گل دا مول بھی پایا ہونا لوگوں فرمان دینے کون امام احمد رضا امام احمد رضا اس ہستی دنائے جیڑا جناب حضور دیا ناتا لکھ دا جدو بستر آرام تے جاندہ ہے جدو آرام کرن واسطے جاندہ ہے ادھر توجہ نال فرمان دینے لوگوں جدو بستر تے آرام کرتا ہے امام احمد رضا دی آنکھ لگ دیئے ادھر امام احمد رضا دی آنکھ بڑھ دیئے ادھر مدینے دا سلطان تے نبیاں دا امام دیدار کران واسطے تشریف لے آندا